تسی ویکھ رہے ہو زی ڈرامہ فیصل آباد، بہت ہی اچھا چینل، ایہنوں سبسکرائب کرو۔ تے ساڈے نال اج بڑے خاص مہمان نیں، ستارہ مہر۔ کون نہیں جاندا ایہناں نوں، بہترین آرٹسٹ نیں۔ اور ہن ایہہ کی گل، تہانوں ساہ کیہڑی گل توں چڑھیا؟ سانس چڑھی، پسینہ نہیں نظر آ رہیا، سانس چڑھی۔ آہو، ایہہ ہیگی آ جی ساہ پسینے دی کمائی۔ اوئے ہوئے ہوئے۔ میں ابھی سونگ کر کے آیا ہوں اور یہ پانی محنت کا پسینہ۔ واہ۔ بڑا زور لگایا پورا۔ ہن ساڈے نال موجود نیں جی حسنین کمال، بڑے بہترین آرٹسٹ، یعنی کہ چیتا آیا۔ چیتا جلدی آ جا، جلدی آ جی۔ السلام علیکم، میں تہاڈا اپنا فنکار حسنین کمال، یعنی کہ چیتا آیا۔ ہاں، ہاں۔ فلک شیخ صاحب، ستارہ بیگ صاحب، اج مزے آؤن گے۔ ہتھ تھلے، ہتھ تھلے کہہ رہے نیں، ہتھ تھلے۔ ہتھ تھلے، ہتھ تھلے کتھے؟ ہاں۔ ہتھ تھلے نہیں۔ میرا دوسرا گانا۔ ہتھ تھلے نہیں بلکہ لتاں اُتے، لتاں اُتے۔ اے بابو، اے۔ نیچے کر، بدتمیزی نہ کر۔ ذلیل انسان۔ ہاں۔ ایہہ دسو۔ کی ہو؟ ساہ چڑھیا ہویا، ساہ چڑھیا ہویا۔ ماں۔ ساڈے نال کنا ساہ۔ کتھے جا رہے ہو تسی؟ اج بڑا اچھا ڈرامہ ایہناں نے ساڈا ختم کیتا جی۔ فلک شیر صاحب اور میں پولیس والے بنے سیگے اور میڈم ستارہ اپنا کی رول کر رہے سی؟ میرا بڑا دل کردا سی اس سین دے وچ میں بدمعاش بنی۔ ایہناں نوں؟ میرا دل کر رہیا سی ایہناں نوں پھڑن نوں۔ تہاڈا پھڑن نوں؟ میری ایہناں نے مارن نوں کہ میں ماراں جیویں۔ پولیس والا سی نا، میں ایہناں نوں پھڑنا چاہندا سی۔ تینوں مارنا پہلے، ہیں؟ تے ٹنڈ وجاؤنی میں۔ نہیں جی، میں اسلم جٹا صاحب نوں میں بہت ماردا واں۔ فلک شیر صاحب ایس ایچ او بنے نیں ساڈے، اوہ کہندے میں پھڑن نوں دل کردا۔ اینا خار رکھیا دل چ، ماردا ہیں؟ بہت جی۔ بہت ماردا جی۔ تسی ڈرامہ کتھے کر رہے ہو اگلا، ایہہ دسو۔ بیٹے، تیرے نال بہتا لہوری ماردے نیں۔ اچھا۔ تینوں پتہ نہیں گا لاہور والیاں دا اجے۔ لاہور، لاہور اے بیٹا جی، لاہور نہیں ویکھیا جمے۔ اور جیہدا ناں ہی لاہور اے تے سوچ لے کہ لاہور کی ہوئے گا۔ جے لاہور یاد کرے تے ایتھے وی گھنٹہ گھر آ۔ ایہہ ذہن چ رکھنا۔ ہن کی گھنٹہ گھر آ جی، تے موریاں ہی چار پاسے، اٹھ پاسے نکلدیاں۔ ایتھے سارو اٹھ شہراں نوں اگلا کنٹرول کر کے بیٹھا اے، بلکہ کھلوتا اے۔ اٹھ بازاراں۔ میری گل سن، اٹھ بازاراں نوں اٹھ بازار کھلے کرتے گھنٹہ گھر نے۔ تے میرے پاکستان نے پورے لاہور نوں گھیرا پایا اے۔ اچھا جی۔ ہاں جی۔ تینوں پتہ اوہ چنجھ والا تے گول آ گیا۔ اوئے ہوئے۔ گل اے کہ بچپن چ تسی کتاباں چ کیہدا ناں پڑھیا پہلے؟ گھنٹہ گھر۔ جھوٹ ہی۔ منارے پاکستان ساری دنیا قائد اعظم توں شروع ہوئی۔ تسی کس طرح؟ ہاں جی۔ لیکن اسی نا پہلاں ہی ناں سنیا، ساڈی ماں کہندی ہوندی سی، "پت اٹھ پو، گھنٹہ رہ گیا جے سکول لگن۔" آہو، یا گھنٹہ پہلے تسی چھٹی کر کے آئے ہو۔ آہو۔ شروع توں گھنٹے تے لگے تسی۔ آہو، تسی ساڈی ماں کہندی، "جنا مرضی بیٹا محنت کر کے آنی اے، محنت کرو، جنا مرضی گھنٹے۔" تسی لاہوری ہو، تسی 24-24 گھنٹیاں دے لگے ہو۔ بیٹا محنت کری دی اے، ویکھو، فیصل آباد طرح جگتاں نہیں ماری دیاں، کم کری دا، کم نوں پیار کری دا۔ اوہ پسینہ کدوں آیا تہانوں؟ ہاں، گانا کیتا اے، محنت کیتی اے۔ تسی کم نال پیار کردے ہو؟ ہاں، بہت۔ تے تسی وی کردے ہو، دیکھو، اک دوجے نوں ماردے ہو، برداشت کردے ہو۔ کم نال پیار کریے تے اگلا کہندا کہ ایہنے اچھا کم کیتا۔ آہو۔ تے کم فیر اگلے دوبارہ کاسٹ کر دین۔ ہاں۔ ایہہ کم ہی کم ہوندا۔ تسی کم کنا کیتا اج تک؟ اک واری۔ ایہہ اکو واری چ کنی واری کیتا؟ یعنی کہ اک ڈرامہ کنی واری چلیا؟ اک ڈرامہ ہم نے کئی کیے۔ مینوں لگدا گانا تسی پہاڑ تے کیتا وا، اجے تک ساہ چڑھیا۔ سانس نہیں چڑھی۔ کیتا۔ سانس نہیں چڑھدی، ٹینشن نہ لو، ہن تہاڈی عمر دی تھوڑی آں میں۔ ہاں، تسی گنجے ہوئے بیٹھے ہو تاں۔ ایہہ گنجے بھلا کیوں؟ تہاڈی ادھی عمر نال وی ادھی آں میں۔ ایہہ گنجے دا فائدہ وا۔ کی فائدہ؟ ایہہ منٹ لاندا نکل جاندا۔ یار کہ میں دل کرے توں اٹھدا اٹھدا ہی ہو جاواں۔ ایہہ ڈھک کے رکھیا کر بیٹا۔ ہاں۔ ایہہ گنجا نہیں سٹیدا۔ گھٹا مٹی پئی جاندا۔ بدنامی ہوندی۔ تہانوں گنجا نہیں چاہیدا، تہانوں منجا چاہیدا، منجا۔ جے اوہ کہہ رہے نیں نا گنجا گانے توں بعد تھکے تے سکون نال سووو، آیا آیا۔ جے اوہ کہہ رہے نیں گنجا نہیں صحیح ہوندا تے نہیں صحیح ہوندا۔ ہاں۔ اگلا ہن سینئر نیں نا۔ جنہاں کول سینئر کی، اللہ معاف کرے کہ تسی سینئر، سینئر، میں کوئی سینئر سونیئر نہیں۔ تہانوں گنجے دا کیویں پتہ؟ ویسے۔ دیکھ، ایہہ وال تھوڑے تھوڑے آئے نیں نا۔ آئے آ۔ پہلے گنجا سی۔ ہاں۔ تہاڈے وی تے ہے ہی تھوڑے۔ پتہ لگیا نا مینوں۔ ہاں، پتہ لگیا نا۔ اچھا، کیسا لگیا ایتھے کم کر کے؟ مینوں بہت اچھا لگیا۔ میرا دوسرا گانا آ رہیا تے معذرت دے نال آپ نہیں، دو گلاں، پبلک تہانوں انتظار کر رہی ہے، نہیں جا سکدے۔ گانا اے میرا۔ گانا تسی ڈیلے کراؤ، پبلک اوہدے چ کرنے آں، تسی ایتھے کٹ کرو، اگلا سین، اگلی گل اوتھے۔ اچھا، ایہہ نہیں جا سکدے، بیٹھو۔ ہو منی من پوت پات من تربت سننا گائیو۔ چلو۔ کی؟ ہو منی من پوت پات من تربت سننا۔ ہو منی دن دن دم دا دکڑی دلک دو بڑا۔ ہاں جی، اب بتاؤ کیا کرنا ہے؟ میں آ گئی گانا کر کے۔ تسی اکلے نہیں آ گئے، نال جیڈا وی آ گیا۔ جیڈا تہاڈی جان نہیں چھڈدا۔ جلدی کر لے، ترانہ شروع ہوئے نا وائنڈ اپ والا۔ ترانہ وائنڈ اپ والا۔ اوہ ترانہ نہیں، سوری، گانا۔ اوہ گل نوں پھڑ لے، گل نوں لل بنا لیندا پھڑ کے۔ فیصل آبادی بریک لوک۔ ہاں جی۔ بریکی دے تے کم آ۔ ایہہ دسو ہن تسی گانا کیہڑا کرن جا رہے ستارہ جی؟ گانا کر کے آئی آں، پسینہ نہیں دیکھ رہیا؟ دوسرا گانا نہیں کرنا؟ دوسرا سی انج ڈولنا جیویں ہنساں دی جوڑی۔ انج ڈولنا جیویں ہدوانیاں دی، اپنا کیہدی؟ ہنساں دی جوڑی۔ جیویں گنجیاں دی جوڑی۔ اوئے، جرأتیں کرتی ہے لاہور۔ یار، میں ایہناں دا ہن جیہڑا گانا ویکھ کے آیا، کیا کہنے۔ ایہہ اک ہونا وا فیر۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ ویکھنا وا۔ اگے میرے استاد جی۔ اک منٹ ٹھہرو، تھوڑا تھلے ہو جاؤ، واہ، واہ، واہ۔ بہہ جاؤ۔ تہاڈا گانا جیہڑا نا، اوہ میرے بڑے کم آؤنا۔ میں ایہنوں اگے کر لے۔ میرے استاد ارشد شیرازی کہندے، ستارہ جی، باقی لوگوں کو نا ولگر گانا کرنا پڑتا ہے، آپ کا قدرتی اللہ نے فگر ہی ایسا بنایا، آپ گانا نارمل بھی کر رہی ہو تو انج لگدا ہے جیویں ولگر کردی پئی ہو۔ واہ واہ، ماشاءاللہ۔ ویسے ایہہ واہ واہ والی گل نہیں، شرم والی گل۔ نہیں، میں گل کرنی چاہ رہیا میں کہ جدوں تسی اوہ سٹیپ کردے ہو اگے والا انج کر کے، میں کردی کدی تہانوں نہیں ہوندا ہی نہیں۔ میں کیہڑا نقلی آں، اصلی آں، میرے کول ہوندا ہی نہیں۔ سمجھ رہے۔ میرے پٹھے ٹٹن والے ہوئے آ۔ اگے اگے تسی کوئی ہور گل، کوئی ہور گل۔ ہتھ تھلے، ہتھ تھلے۔ ہتھ تھلے۔ تسی گانا تسی وزن وی تے بہت چکیا نا۔ گانا جیہڑا ہوندا نا، وزن، گل سنو نا، پوری فیملی the وزن ایہناں نے چکیا۔ واہ واہ۔ اپنے بھانجے دا وزن میں اپنا کلی دا چکیا، میری ہمت ہے۔ چل اگلی گل کر۔ ایہہ تے ہے، مگر تسی میں تیری ٹنڈ دا تے نہیں چکیا۔ تے فیر تہاڈا گانا، باقی کیا بات ہے۔ اگر جے تسی ڈانس کردے کردے اگے نوں جاؤ تے کدی تہانوں لگا کہ ٹھیڈا لگ کے الٹ بازی لگن لگی آ؟ تہاڈے گانے۔ ستارہ بیگ کو یہ دیکھو، آگے سے بھی اصلی، پیچھے سے بھی اصلی۔ ستارہ بیگ اصلی ہے، اسی لیے مجھے کوئی ویٹ اٹھانے کا مسئلہ نہیں ہوتا۔ اوکے، ٹھیک ہے، بائے بائے۔